بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو جناب تسی؟ امید کرنے تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے اللہ اگے دعا کرنا کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ تے ایسے دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کراں گے۔ تے اج موسم جیہڑا نا بڑا ہی پیارا وے، دھپ نکلی ہوئی اے تے وچ وچ کدی دھپ چلی وی جاندی اے۔ تے ویسے موسم ماشاءاللہ بالکل ٹھیک اے، کوئی اینی کو سردی نہیں اج ہے۔ تے اج جناب اسی تہانوں جیہڑا ولاگ وکھاواں گے، اوہدے وچ مختلف چیزاں وکھاواں گے۔ اج اساں جانا سب توں پہلاں مارکیٹ، تے مارکیٹوں عینک وی لینی اے۔ اس توں بعد موبائل the back کور، اوہدے پچھے رنگ، اوہ لینا اے۔ اور ہور جیہڑی وی چیزاں انشاءاللہ ہون دیاں نا، اوہ تہانوں وکھاواں گے۔ اس توں بعد اسی اینڈ تے چلاں گے جناب، اپنا اک کھیت دی طرف، تے اوتھے جو کجھ ہوئے گا انشاءاللہ تہانوں دکھاواں گے۔ تے انشاءاللہ جوں ہی ولاگ شروع ہوئے گا جناب، تہانوں فیر دوبارہ اس سائیڈ لے جاں گے۔ جی بھائی، یہ کیسی ہے؟ زبردست۔ ٹھیک ہے یہ؟ ایہہ وی زبردست ہے۔ ایک یہ لے لیتے ہیں۔ ٹھیک ہے۔ یہ دیکھنی ہے، یہ کیسی ہے؟ ایہہ وی اچھی لگی ہے۔ ایہہ وی اچھی لگی ہے۔ اس توں علاوہ جناب، ٹھیک ہے۔ السلام علیکم۔ بھائی جان، یہ بلوٹوتھ کتنے کا ہے جی؟ لیس کر کے کتنے کا ملے گا؟ 619609۔ 1450۔ فائنل؟ یہ کام اچھا کرے گا؟ 96090۔ اچھا بھائی جان، یہ رنگ کتنے کا؟ یہ رنگ 50 کا، ایک 100 کا۔ اچھا، یہ 100 والا ذرا چیک کروائیں مجھے۔ یہ جی موبائل کے لیے رنگ جو ہے نا وہ میں خرید رہا ہوں، اور اس طرح جو موبائل جو ہے نا وہ میرے ہاتھ میں اچھی طرح جو ہے نا وہ پکڑا جائے گا۔ اچھا، یہ گھومتا ہے؟ یہ دکھائیں ذرا۔ یہ دیکھیں جی، یہ والا جو ہے نا، یہ میں رنگ اپنے موبائل کو لگوانے لگا ہوں۔ ایہہ جناب تسی ویکھ سکدے او، ایہہ کتے جیہڑے نیں نا، اوہ کھانا جیہڑا نا اوہ کھا رہے نیں۔ ایتھوں میرج ہال دے سامنے اوہناں بچیا کھچیا کھانا سٹیا تے اوتھوں جناب اپنے واسطے جیہڑا نا رزق تلاش کرن ڈئے نیں۔ ایہہ پرندے وی تسی ویکھ سکدے او، ایہہ کوے، ایہہ کوے وی جناب کھانا جیہڑا نا اوہ کھان واسطے ایتھے آئے ہن۔ ایہہ جناب تہانوں کتے نظر آن ڈئے نیں، ویکھ سکدے او۔ ایہہ جناب شبیر بھائی نیں اپنے جناب، اپنا جانوراں نوں جیہڑا ہے نا، بکریاں نوں، ویکھو جناب، اوہناں کول بہت ساریاں بکریاں نیں، اوہناں واسطے جناب اتوں پتر لاہن ڈئے نیں، تان لاہن ڈئے نیں تے بکریاں نوں رجھان ڈئے نیں۔ بڑیاں جناب ایہناں کول نسلی بکریاں نیں، تسی ویکھ سکدے او۔ اک توں ودھ کے اک بکری ہے جناب ایہناں رکھی ہوئی۔ تے ایہہ پورا درخت چھانگ کے جناب اوہناں نے جناب ایہناں دا چارہ اکٹھا کیتا ہے۔ اوہ بھائی تہانوں سامنے نظر آن ڈئے نیں، اوہ جناب ساڈے پنڈ دے ڈاؤن نیں۔ ایہہ ویکھ سکدے او۔ ایہہ جناب، دھیان نال آیو شبیر بھائی۔ ایہہ جناب۔ نال لایو نال۔ ایہہ جناب تسی ویکھ سکدے او میری بیک سائیڈ تے، ایہہ بھائی شبیر صاحب، میاں امرجیت صاحب تے عدیل بھائی۔ ایہہ جناب اسی تہانوں وکھان ڈئے آں کماد the view تے بڑا ہی زبردست ہے۔ تے ایہہ جناب پنڈ دا جیہڑا نا پیور دیسی ماحول ہے۔ تے ساڈے جنے وی زمیندار بھرا نیں نا، اوہ جناب اپنے ڈنگراں واسطے، اپنے مال ڈنگر واسطے ایتھوں کماد وڈھ کے کھڑدے نیں۔ تے ایہناں دا کہنا وے کہ کماد دے نال اک تے ڈنگراں دا جیہڑا دُدھ ہے اوہ ودھدا ہے، دُدھ دے وچ مٹھاس پیدا ہوندی ہے۔ تے اس توں بعد جناب، جی شبیر بھائی۔ گھی، گھیو۔ گھیو جیہڑا ہاں جی، زیادہ ہوندا ہے۔ زیادہ ہوندا ہے۔ جی شبیر بھائی، کدھر آئے ہو؟ بھا جی کماد لین آئے جے مال واسطے۔ تے ایہدا کی فائدہ جانوراں نوں؟ ایہہ بہت اچھا جے، ڈنگر وی ٹھنڈا تے ددھ وی زیادہ دیندا جے تے گھیو وی بہت زیادہ ہوندا جے۔ ٹھیک اے۔ تے ددھ وی سنگھنا تے کھویا وی زیادہ گرام نکلدا اے۔ کیا بات اے جناب۔ 2 کلو دے وچوں 500 گرام نکل آندا۔ تے ایہہ ڈنگراں واسطے جیہڑا تسی کماد پاندے او کتر کے، ایہدا فائدہ ای فائدہ ہوندا وے؟ بہت فائدہ اے۔ ایہدا زیادہ انساناں واسطے وی بہت فائدہ اے، پیوے گا تے ٹھنڈا ہوئے گا انسان وی۔ بس ٹھیک اے جی جناب، ایہہ ویکھ سکدے او۔ ایہہ بھائی بوٹا صاحب جناب کھلوتے نیں جی۔ جناب، گنا چوپیا جان ڈیا اے۔ جی جی بھا جی۔ مزہ آ رہیا گنے دا؟ کیا بات اے جی، بہت اچھا کماد اے، اچھا پین اے۔ اچھا۔ تے جیہدے وچ ایہہ وے، ایہہ دوئے چھوٹے بھائی ہوراں نے تاں وچ گلاں کیتیاں نیں، لیکن کماد دا فائدہ ایہہ وے، ایہدے نال مصالحہ دیو، گڑ گنڈھا دیو۔ ٹھیک اے۔ لیکن جتھے ددھ مینہ 4 کلو دے گی، اوتھے 6 کلو دے گی۔ جی بالکل ٹھیک ہو گیا جناب، بالکل ٹھیک ہو گیا۔ خصوصیات اس نیں۔ باقی ایہدا ساڈا ڈیرا وی آ، تہاں ویکھیا کول اے۔ جی۔ آہ اپنا سارا۔ ایہہ جناب ریڑھا تے ریڑھے دے اگے جناب جویا ڈھگا، ایہدے اتے جناب ایہناں ایہہ کماد لد کے تے کھڑنا اے۔ تے بڑا ای جناب شاندار کماد اے، چوپن والا کماد اے جناب۔ یعقوب بھائی، ایہہ تے تسی کنا کر وزن لدنا اے؟ فی الحال تے وزن کوئی خاص نہیں لدنا، لیکن ایہہ 30 من تک لے جاندا اے۔ کیا بات اے جی، 30 من تک تے وزن جیہڑا نا سنڈھا، ایہہ جناب کھچ کے تے لے جاندا وے۔ اور ویکھو ایہہ پیریاں نیں اچیاں نیویاں جیہدے وچوں دی ایہنے ایہہ وزن سارا کھچ کے لے جانا اے۔ لو جی دوستو، اج دا ساڈا ولاگ ہو گیا مکمل۔ تے اسی جناب تہانوں ساری صورتحال وکھائی اے، جو کجھ کیتا اے۔ اسی جناب پہلاں گئے ہاں عینک والی دکان تے، اس توں بعد جناب گئے اسی موبائل شاپ تے، فیر اس توں بعد اسی آئے رستے دے وچ تے اوتھے جناب اساں حکومت دی طرفوں جیہڑا آٹا تقسیم ہون ڈیا سی، اوہ وی جناب تہانوں وکھایا۔ تے اینڈ they اتے اسی جناب آئے ہاں کھیتاں دی طرف تے تہانوں جناب اوہ وی وکھائے نیں۔ تے ہن اسی جناب گنے لے کے تے واپس آئے ہاں۔ راہل صاحب، گنیاں دا کیسا ٹیسٹ اے؟ سر، گنیاں دا بہت اچھا ٹیسٹ اے۔ اچھا۔ بہت مزہ آیا اے، خاص دیسی کماد اے۔ جی ٹھیک ہو گیا۔ تے ہن سانوں دیو جناب اجازت، اللہ حافظ جی۔